اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یمنون علیک ان اسلموا قل لا تمنوا علی اسلامکم بل اللہ یمن علیکم ان ہداکم للایمان ان کنتم صادقین۔ بارگاہ رب العزت دے اندر حمد دا نذرانہ پیش کر کے حضور صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و نستعین اهدنا الصراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ سلام علی اگے اگے ہو جاؤ یار، اگے ہو جاؤ، اگے ہو جاؤ، اگے آ جاؤ۔ گرم ہو گئی طبیعت۔ قرآن پاک دی آیت کریمہ میں جیڑی عرض کیتی ہے اس تو پہلے ایک دو گلاں نے انہاں نوں ذہن وچ رکھو گے تو پھر اس مضمون زیادہ سمجھ آ جاوے گا۔ اللہ دی ذات پاک نے انسان نوں تخلیق فرمایا اور اس نوں مختلف صفتاں دے نال متصف فرمایا۔ اور مالک کریم نے اس نوں ارادہ دی قوت عطا فرمائی کہ پہلے کسے کام دے واسطے یہ ارادہ کردا ہے، پھر اس نوں اختیار والی صفت دے نال متصف کیتا کہ اے اپنے اختیار دے نال اس کام نوں کرنا شروع کردا ہے، اور اس طاقت عطا کیتی کہ پھر اس اختیار نوں اس قدرت دے نال طاقت دے نال کام نوں بروئے کار لیاندا ہے۔ تو ارادہ، اختیار اور قدرت، جس وقت اللہ دی ذات پاک کسی انسان نو ایمان دی صفت دے نال، ایمان دے نال بہرحوار فرماندا ہے، اس نو توحید اور رسالت دی تصدیق نصیب فرماندا ہے، تو پھر اس انسان دے اندر ایک چیز پیدا ہو جاندی ہے۔ ایک قرآن پاک دی آیت کریمہ اسی دا ذکر کیتا ہے کہ میں اسلام لیاندا ہے، میں ایمان لیاندا ہے، میں عبادت کرنا وا، میں اللہ دی ذات پاک دے احکام دی پابندی کرنا وا، ماننا وا، یہ تمام چیزاں دے اتے بظاہر ایمان دے متعلق ہی ہے۔ تو قرآن پاک کے ارشاد فرمایا اللہ پاک نے کہ جس وقت تو مشرکین اسلام قبول کرتے سن تے پھر وہ حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ حاضر ہو کے تے اے گل آکھتے سن کہ اساں اپنا آبائی مذہب چھڈیا، اساں دین چھڈیا،
قربانی ایسا دیتی، اینے ایسا نقصان برداشت کیتے، تو اللہ دی ذات پاک نے فرمایا یمونون علیک ان اسلموا، یہ تواڈے تے احسان جنان نے اس گل دا کہ اسی اسلام لے آئے ہاں۔ محبوب قل لا تمنوا علیہ، تسی انہاں نوں فرماؤ کہ میرے تے احسان نہ کرو اپنے اسلام لحان دا، بل اللہ یمن علیکم ان ہداکم للایمان، بلکہ اللہ نے احسان فرمایا ہے تہاڈے اتے کہ تھانوں ایمان دی ہدایت بخشی ہے۔ ان کنتم صادقین، اگر تسی سچے جے۔ تو مالک کریم نے فرمایا کہ صادق اور صدیق جو صدق والا ہے، جس نوں اللہ دی ذات پاک صدق عطا فرماندا ہے، او اپنے ایمان دا اور اپنی عبادت دا، اپنے کسے فعل دا بھی احسان خدا دی ذات اتے یا محبوب کریم دی ذات اتے احسان نہ کرے، بلکہ اللہ دی ذات پاک دا احسان اور فضل ہے اور حضور دی نگاہ کرم ہے کہ تینوں اللہ پاک نے ایمان دتا، صراط مستقیم تے چلایا اور اپنی عبادت دے واسطے تینوں قبول فرما لیا۔ بات سمجھ گئے جی کہ نہیں سمجھا؟ اسے آیت کریمہ دی روشنی دے وچ حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا مجلس ہے، اس نے بھی الفاظ نو غور دے نال سنو، تو پھر میں مثنوی شریف دا وہ حصہ بھی پڑھاں گا جس دے وچ مولانا روم نے اس دے اتے گفتگو فرمائی ہے۔ حضور نے فرمایا صاحبزادہ اپنی طاعت پر مغرور مت ہو اور نہ اس پر گھمنڈ کر، حق تعالیٰ سے اس کے قبول ہو جانے کی درخواست کر اور ڈر کہ وہ تجھ کو معصیت کی طرف منتقل نہ فرما دے۔ تو حضور نے فرمایا کیا بیٹے، اللہ دی ذات پاک دی بارگاہ دے وچ تینوں جڑی اطاعت تے فرما برداری تے حکم نو منن دی قوت اور صلاحیت پیدا ہوئی ہے، اور جس دے نال تو اللہ پاک دی بارگاہ دے وچ اطاعت کرنا ہے، نماز دی صورت وچ، روزے دی صورت وچ، حج دی صورت وچ، جہاد دی صورت دے وچ، خدمت خلق دی صورت دے وچ، تو فرمایا کہ اپنی طاعت پر مغرور نہ ہو اور اس پر گھمنڈ نہ کر۔ فرماندے نے کہ اس دے اتے فخر نہ کیتا کر تے اس دے اتے گھمنڈ نہ کیتا کر، حق تعالیٰ سے اس کے قبول ہو جانے کی درخواست کر، کہ اطاعت بھی کر تے نال اللہ پاک دی بارگاہ دے وچ اے عرض بھی کیتا کر کہ یا اللہ اس نو قبول فرما دے، اس نو کی کر لے۔ اور اے جڑی دعا ہے کہ یا اللہ پاک اس نو کار خیر نو قبول فرما لے، اے سیدنا ابراہیم علیہ السلام اور سیدنا اسماعیل علیہ السلام جس وقت خانہ کعبے دی تعمیر پہ فرما دے سن، اور اپنی تعمیر دے دوران جڑے لفظ اپنی زبان مبارک دے وچوں بارگاہ رب العزت دے وچ ادا پہ کردے سن، وہ ایو ہی لفظ سن اور ایو ہی علم سی، ایو ہی ہو۔ تو مالک کریم نے ارشاد فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ پاک نے فرمایا کہ یاد کرو جدوں سیدنا ابراہیم علیہ السلام بنیاداں چکدے پئے سن خانہ کعبے دیاں، اور اسماعیل علیہ السلام بھی، یعنی باپ تے بیٹا جس وقت تعمیر خانہ کعبہ کرتے پئے سن، بنیاداں چکدے پئے سن، شروع ہوئے سن، تو کی فرماندے ربنا تقبل منا کہ اے ساڈے پروردگار قبول فرما لے ساڈے کولوں۔
اے عمل تو سادے کولو قبول فرما، انکا انت السمیع العلیم، بے شک تو ہی سب کچھ سنن والا، سب کچھ جانن والا ہے۔ تو فرمایا کہ صاحبزادے اپنی طاعت پر مغرور مت ہو اور نہ اس پر گھمنڈ کر، حق تعالیٰ سے اس کے قبول ہو جانے کی درخواست کر۔ دو گلاں دسیاں نے، ایک تا فخر کرنا چھڈ دے کہ میں آ کام کرنا وا پیا، اور غرور کرنا چھڈ دے، اور دوسرا فرمایا کہ بارگاہ رب العزت دے وچ عرض کیتا کر جڑے کمے کارے خیر چ لگا ہے تو کہ یا اللہ پاک اس نو قبول فرما لے، اس نو کی کر قبول فرما لے۔ فرما دینے اور ڈر کہ وہ تجھ کو معصیت کی طرف منتقل نہ فرما دے۔ جناب فرما دینو جڑیاں تیریاں وچ صلاحیتاں ہیں ساریاں تے جڑے کارے خیر دے وچ تو لگیا کھڑا ہے، اگر غرور اور تکبر کرے گا یا احسان جتاویں گا تو ہو سکتا ہے کہ تیریاں صلاحیتاں نو تے تیرا جڑا کم تو کرنا پیا ہے گناہ دی طرف پھیر دے وے۔ تو فرمایا کہ ڈر نال نال آخے ڈردا بھی رہا کر۔ اس واسطے فرما دینا کہ جڑی عبادت ہے ان دا معنی ہے انتہایت تذلل، انتہائی عاجزی، کہ اس تو اگے تو زیادہ عاجز کسی دے سامنے نہیں۔ تو انتہائی عاجزی عبادت دا معنی ہے۔ تو فرمایا ویکھو نا آخدے نہاد شاخ پر میوہ سر بر زمین، کہ جیڑی ٹانی نو پھل لگا ہوئے گا وہ زمین دے نال لگی ہوئے گی، یعنی وہ جھکی ہوئے گی، اس دا جڑا رجحان ہے وہ اتاں دی بجائے تھلے دے پاسے آوے گا۔ کس سے پاسے آوے گا؟ تھلے والے پاسے آوے گا، اور اس پھل دا جڑا بوجھ ہے اس دی آکڑ نو ختم کر دے گا، اس نو جھکا دے گا۔ کی کرے گا اس نو؟ تو فرما دینے کہ جڑا اللہ دی ذات پاک دی بارگاہ دے وچ عبادت تے عاجزی تے ذکر فکر کردا ہے، اس دے تکبر اور غرور نہیں ہوندا، وہ جھکیا ہویا ہوندا ہے۔ اللہ پاک نے بھی فرمایا کہ جس وقت وہ زمین تے ٹردے نے، عباد الرحمن الذین یمشون علی الارض، جس وقت وہ زمین دے اتے ٹردے نے تے بڑے وقار دے نال ٹردے نے، عاجزی اور انکساری دے نال ٹردے نے، نہ وہ پیر گھسیٹ کے ٹردے نے، نہ وہ آکڑ کے ٹردے نے، وہ اپنی نظراں نو اور اپنے جسم نو سر نو جھکا کے ٹردے نے۔ یہ میرے مالک کریم نے انہاں دے ٹرن دے متعلق فرمایا ہے۔ اور جس وقت انہاں نال کوئی مخاطب ہوئے جاہل جھگڑالو تو اس نو آختے ہیں کہ اللہ تیرے تے سلامتی کرے، اللہ تیرے تے کی کرے، یعنی انہاں دی گفتگو دے وچ بھی ملاحت ہوندی ہے۔ کی ہوندی ہے؟ ملاحت ہوندی ہے اور مٹھاس ہوندی ہے۔ تو فرمایا بھلا تیرے لیے اس بات سے مطمئن بن جانے کی کون وجہ ہے کہ کہہ دیا جائے تیری طاعت سے کہ معصیت بن جا۔ فرما دینے کہ تیرے کول کی اس تے متعلق ضمانت ہے تے کس گل تے تو مطمئن ہے کہ ہو سکتا ہے اللہ دی ذات پاک تیری اطاعت نو فرما جائے کہ گناہ بن جا۔ کس واسطے کہ نہ تیرے چ خوف پایا جاتا ہے، نہ اخلاص پایا جاتا ہے، نہ عاجزی پائی جاتی، نہ اخلاص تیرے وچ انتہا کوئی چیز بھی تیرے چ نہیں پائی جاتی۔ تو کرنی عبادت تے اگنا وچوں غرور تے تکبر، فرما دینے کہ کی تیرے کول ضمانت ہے کہ اللہ پاک تیری اس اطاعت نو فرماوے کہ گناہ بن جا، کہ ایک ہو جی اطاعت قبول۔ تائیں تے میرے مالک نے فرمایا لا تبطلوا صدقاتکم بالمن والاذی، کہ اگر کسی تے صدقہ کرو تو انہوں ریاکار، لا تبطلوا صدقات بالمن، احسان جتا کے اور تکلیف دے کے ضائع نہ کر لو کہ فلانے ٹائم میں تینوں آ دیتا، فلانے ٹائم میں تینوں آ دیتا، فلانے ٹائم تینوں میں آ دیتا۔ تو فرمایا اس واسطے اگر تسی اسلام دے نظام دے اتے غور کرو گے
تے تھانوں یہ چیزاں بڑیاں نظر آن گیا۔ جگہ جگہ تے اللہ دی ذات پاک نے جویں عبادت جسم دے اتے حکم دیتا گیا ہے نا، ایویں انفاق باللہ خدا دی ذات پاک دے راہ وچ جڑی دولت انسان نو اللہ دیتی اللہ نے اس دے خرچ دے متعلق پھر اس دے حدود نو متعین کیتا ہے کہ لا تبطلوا صدقاتکم بالمن والاذی، احسان جتا کے اور تکلیف دے کے اس نو ضائع نہ کرو۔ کسی جگہ تے فرمایا کہ اس دے نالوں تو بہتر سی کہ تو ان دے نال سونے منہ نال گل چا کرے ہاں، کی کرے ہاں تو سونے چہرے تے سونے منہ دے نال کی کرے ہاں گل چا کرے ہاں، بجائے اس تے کون دی دل آزاری تو کرے تو یہ تمام چیزاں اگر تسی اسلام دے نظام دے اتے غور کرو تو انفاق فیلا دے اتے جنہ زور دیتا گیا ہے اس دے اس طرح دا نظام ہے۔ تسی ویکھ لو کہ بزرگان دین دے مزارات مقدسہ دے اتے جڑے لوگ لنگر دا انتظام ہوندا ہے اتھے کوئی کسی نو احسان نہیں ہوندا، قطعا کدی کسی نو کسی نہیں آکھیا بھی ہن تا تو لے کے موڑ آیا بیٹھ، کدی کسی نے انہوں یہ نہیں آکھیا بھی تیرا گھر بار کوئی نہیں آگا تو اتھے ہی ڈگا پیا ہے۔ بالکل ہزاراں بندے اتھوں روٹی کھاندے نے، ہزاراں بندے مزدور کھاندے نے، طالب علم کھاندے نے، مریض کھاندے نے، بظاہر جنہاں نوں مکانات نہیں ملے ہوئے بے روزگار نے، سب کھاندے نے۔ یہ نظام اللہ دی ذات پاک دا قائم کیتا، بندیاں دا قائم کیتا، اور انہاں بندیاں دے دل دے وچ اللہ پاک نے اپنی محبت پائی ہے، اور اس دی محبت دے نال وہ پھر وہ جس عقیدت دے نال محبت دے نال لے آندے نے اور لوگ اس تے کھاندے ہیں، جتھے کوئی کسے تے کوئی احسان نہیں، کسے تے کوئی کسے قسم دا بوجھ نہیں، کسے تے کوئی یہ ہر بندہ جڑا اس چیز نو سمجھدا کردا انہوں آپے سمجھ آ جاندی کہ جڑا آدمی آندا ہے وہ آپ دا رزق نال لے کے آندا ہے۔ اگر بیمار آوے تو اپنی بیماری دے واسطے اللہ دی ذات پاک اس دا انتظام فرماتا ہے، کوئی نہ کوئی بندہ انہاں دی خدمت واسطے خود آپ ہی تیار ہو جاتا ہے کہ میں اس دی خدمت کرنا، میں اس دی کی کرنا۔ تو حضور غوث پاک فرماندے نے کہ جڑا تو تکبر تے آکڑ تے ڈرن تو بغیر عبادت کرنا پیا ہے تے تکبر غرور کرنا پیا، کی اندے تیرے کول ضمانت ہے کہ تیری اطاعت نو فرما دیتا جاوے کہ گناہ بن جا، کی بن جا، اور تیری صفائی سے کہہ دیا جائے کہ مقدر بن جا، کہ صفائی تیرے دل دی جیڑی صفائی ہے اس دے وچ کی آ جاوے، ہنیرا آ جاوے، نورانیت ختم ہو جاوے اور کی آ جاوے، ہنیرا۔ جناب فرماندے نے جس شخص کو اللہ عزا و جل کی معرفت حاصل ہو جاتی ہے نہ وہ کسی سے قرار پکڑتا ہے اور نہ کسی شے پر مغرور ہوتا ہے۔ فرماندے نے جس نو اللہ دی ذات پاک اپنی پہچان نصیب کیتی ہے اس دے وچ نہ غرور رہ جاندہ ہے اور نہ ہی اس نو اللہ دی ذات دے ذکر تو بغیر کسی چیز دے نال قرار ہوندہ ہے، کسی چیز دے نال انہوں جدوں بھی سکون اور قرار آندہ بے سکونی آوے اسے وقت اللہ دا ذکر شروع کر دیتا ہے، اللہ دی ذات پاک دی طرف توجہ شروع کر دیتا ہے، اس دی توجہ خدا دی ذات پاک دی طرف ہو جاندی ہے، اس دا میلان اللہ دی ذات پاک دی طرف ہو جاندہ ہے اور اپنے مالک کریم دے ذکر دے وچ وہ مشغول ہو جاندہ ہے۔ مولانا روم اس دے اتے اسے مضمون دے اتے اسے دنالی فرمان لگے نے، سن لے جناب۔ نے ترا درکار من آوردہ نے ترا پاک نے ارشاد فرما ان الذین آمنوا وعملوا الصالحات واخبتوا الی ربہم اولئک اصحاب الجنۃ هم فیہا خالدون۔
بے شک وہ لوگ جڑے ایمان لیائے اور نیک عمل کیتے وَأَخْبَتُوا إِلَىٰ رَبِّهِمْ اور عزت اور نیاز دے نال جھک گئے اپنے پروردگار دی طرف اولئک اصحاب الجنہ اے لوگ جنتی ہیں ہم فیہا خالدون اس دے وچ وہ ہمیشہ رہن گے اے جڑا ایمان لیانا وہ بھی ہون دنیا دے وچ جڑا عمل صالح نے وہ بھی اسے دنیا چی کرنے نے تے جڑا عزت اور نیاز دے نال اپنے پاک بارگاہ رب العزت دے وچ پروردگار دے وچ جھکنا ہے وہ بھی اسے دنیا دے وچ ہی ہے اور اس دا اجر کیے فرمایا کہ انہاں نوں اللہ دی ذات پاک جنت نصیب فرمائے گا اور ان دے وچ ہمیشگی رہے گی یہ نہیں بھی وہ جان گے تے پھر نکل آن گے گھروں جس وقت گئے پھر اتھے ہی رہ جان گے اتھے جنت ہونا واسطے تے وہ جنت دے واسطے مولانا روم فرما دینے نہ ترا درکار من آوردام مولانا روم فرما دینے کہ جیڑی اللہ دی ذات پاک دے ذکر اس دی عبادت دے وچ تو کسے صورت دے وچ بھی جس دے اتے لفظی عبادت آندا ہے رستے دے کنڈے چکن تو چھاپا چک کے رستے تو ہٹان تک یہ سارے جڑے کام نے نیکی دے وچ آندے نے کہ ایک بندہ لگا جاندا ہے تے رستے دے اتے چھاپے پئے ہوئے نے کنڈے پئے ہوئے نے رکاوٹ بنی کھڑی ہے وہ بندہ جیڑا انہاں کنڈیاں نو دور کردا ہے اس واسطے کہ خدا دی مخلوق نے اتھوں گزرنا ہے تو انہاں نو تکلیف نہ ہوئے اللہ دی ذات پاک نے فرمایا وہ بھی تیری نیکی ہے حضور صلی اللہ علیہ وسلم نے حدیث نبوی فرمایا کہ رستے تو کنڈے ہٹانے جیڑے نے اور رستہ بنانا جیڑا ہے تاکہ گزرن والیاں نو تکلیف نہ ہوئے وہ بھی نیکی دے وچ شمار ہوندا ہے رومی فرما دے نہ ترا درکار من آوردہ ہم مالک کریم فرما ہے کہ جو بھی نیکی دا تو کام کرے وہ میں تینوں اپنے کام میں نہیں لگایا نہ کہ من مشغول ذکرت کردہ ہم جیڑا تو ذکر کرنا ہے اللہ پاک دی یاد کرنا ہے کہ تو کرنا ہے فرمایا وہ بھی تو میرا لایا تو ذکر کرنا پیا میرا لایا تو حضور غوث پاک نے جڑا فرمایا کہ اپنی اطاعت اتے گھمنڈ نہ کر تے قرآن پاک نے فرمایا حضور نو اللہ پاک نے فرمایا انہاں نو آکھو کہ اے تواڈے تے احسان جتاں دے نے کہ اسی اسلام قبول کیتا ہے انہاں نو فرماؤ کہ میرے رب دا تواڈے تے احسان ہے کہ تانوں نے ہدایت عطا کیتی ایمان دی کی کیتی ہے ہدایت عطا کیتی ہے جی ہیلا چارہ جذبے معبود خوشادی پائے تو ہلا چارہ جو آئے تو فرما دینے کہ تیریاں تدبیراں اور تیریاں کوششاں جڑا بندہ آندا کہ میں اللہ پاک دے راہ دے کوشش کرنا پیا ہاں کسی بھی عبادت دی صورت فرما دینے کہ جیڑی بھی تو کوشش کیتی ہے جیڑی بھی تو تدبیر کیتی ہے جیڑا بھی تو اس طرف جان دے واسطے کوئی چیز اختیار کیتی ہے فرمان جذب معبود کو شادی پائے تو میرا جذب سی کہ میں تینوں کھچدا پیاسا اور میری کشش نے تیرے پیراں نو کھول دیتا تیرے پیراں نو کھول دیتا ہے جی ترسو عشق ترسو عشق
کرے یا رب تو لبیک فرما دینے تیرا ڈرنا اور تیری میرے نال جڑی محبت اور عشق ہے یہ میری مہربانی دی کمند ہے میری مہربانی دی کمند آکھدے نا رسا جڑا ہے نا اچھی منزل ہوئے نا تو اس تے جڑا بندہ رسا لٹکا دا یا پوڑی لا دا تو نو آندے نے کمند دے کی آندے نے کمند دے تو فرمایا کہ تیرا خوف کہ مینوں اللہ کو ڈر لگدا ہے اور تیری محبت اور عشق کہ جس وقت تک میں اپنی ہر شے مالک کریم دے راہ چ قربان نہ کرا مینوں اسیس آرام نہیں فرمایا اے دوویں چیزاں جڑیاں نے یہ میری مہربانی دی کمند دے تے میں رسا چھٹیا ہے تیرے لے پوڑی لائی ہے پیندے تے چڑھ کے آ جا تو اندے تے چڑھ کے سمجھ آ گئی فرمایا زیر ہر یا رب تو لبیک ہاس تیرے ہر یا رب آکھن دے وچ او پیچھے تو یا رب آکھنا میں پہلے لبیک آکھنا کہ اے میرے بندے اے میرے بندے تو فرمایا کہ تیرے ہر یا رب دے تھلے لبیکہ نے اور تیرا خوف اور تیرا عشق جیڑا ہے وہ تیرا نہیں وہ میری مہربانی دی کمند ہے کہ میں تیرے واسطے لائی ہے جی جان جاہل جان جاہل دور نے زاں کے یا رب گفتنش دستور نے جاہل زین زواد جو دور نیست فرما دینے کہ جاہل تو مراد ہے غافل جاہل دی جان اس دعا دے کولو اس پکار دے کولو دور ہے دعا آکھتے نے سورنا تے پکارنا کسے نو آواز دینی تو فرمایا کہ جاہل دی جان جڑی جاہل دا جڑا روح ہے یعنی غافل دی جڑی روح ہے وہ اس پکارن دے کولو دور ہے ذا کہ یا رب گفتنش دستور نے اس تک ان دے منہ دے اتے ذکر جاری نہیں ہوندا نہ یا رب آندا ہے نہ یا رب آندا ہے جی بردہانوں بر دلش گفتستو بند کفلستو بند فرما دینے کہ جیڑا وہ غافل منکر ہے اس دے منہ دے اتے تالا ہے اور دل دے اتے بھی ان دے جندرہ ہے تاکہ تکلیف دے وقت وہ اللہ دی ذات پاک نو آواز نہ دے سکے پکار نہ سکے اس دے اتے مولانا روم نے ایک مثال دیتی ہے جناب فرماندے نے داد مر فرعون را صد ملک و مال کہ فرعون نو اللہ دی ذات پاک نے ملک دیتا بادشاہی دیتی مال و دولت دیتے دنیا دے وچ بے انتہا اس نو مل گئی تاکہ کر دو دعویٰ عز و جل اس نے اخیر خدائی دعویٰ کر دیتا
درہما عمرش ندیدو درد سر، اور پھر جسم دے لحاظ دے نال کدی انہوں درد سر بھی نہیں ہوئی، سر نو پیڑ بھی نہیں ہوئی فرعون نو، کہ کیوں؟ تانا نالت صبح حقا بد گہر، کدرے کہ وہ اللہ دی ذات پاک دی طرف کہ فریاد نہ کر سکے، اس واسطے تکلیف انہوں آئی کوئی نہیں ہے، تکلیف اس نو کوئی تکلیف نہیں، نہ جسمانی تے نہ ظاہر دنیا دی دولت، ہر شہر کہ اس تے کول اینی وافر مقدار دے وچ جسم بھی محفوظ تے اونج بھی، تے او کی ہویا؟ فرماندے نے کہ اس نے خدائی دعویٰ کر دیتا، کی کر دیتا؟ دعویٰ کر دیتا، فرماندے نے تا ہما مرش ندیدو درد سر، تان نالت صبح حقا بد گہر، کہ بندہ تکلیف جس وقت مومن مبتلا ہوتا ہے تو اپنے رب نو یاد کرتا ہے، اپنے رب نو۔ مولانا روم فرما دینے کہ جڑے تیرے بیماری تے تکلیف دے دن ہیں نا، وہ تیرے بیداری دے دن نے، تینوں اللہ جگاندہ ہے کہ آپ دی جہت درست کر، آپ دی جہت درست کر، میرے اللہ منہ کر، جی جی درد آمد بہتر بہتر از ملک جہاں، فرما دینے کہ دنیا دی دولت دے کولو اللہ دی ذات پاک دی دیتی تکلیف دا درد بہتر ہے، تاب خانی مر خدا را در نہاں، تاکہ کہ تو تنہائی دے وچ اپنے رب نو پکارے، اپنے رب نو، جس لئے سارے دروازے بند ہو جان اس وقت بندہ آندہ ہے سارے ہی چھڑ گئے نے پر اللہ تو نہیں نہ چھڑ دا، جب دیا رنج بتوں نے تو خدا یاد آیا۔ مولانا روح فرما دینے کہ درد آمد بہتر از ملک جہاں، کہ دنیا دی دولت نالوں اللہ دی ذات پاک دا دیتا درد جڑا ہے وہ بہتر ہے، تاکہ کہ تو تنہائی دے وچ اپنے رب نو یاد کرے، کس نو یاد کرے؟ اپنے رب نو، جی زاں کے درد و رنج و زاں کے درد و شد نصیب دوستانش در جہاں، جہاں کے درد و رنج و بارے اندہاں، فرما دینے کہ اس سے واسطے درد رنج تے غماں دا بوجھ، غماں دا شد نصیبے دوست دانا در جہاں، دنیا دے وچ کہ ان دے دوستاں دا حصہ بن چکیا ہے۔ اللہ پاک نے کہ درد رنج غم اپنے دوستاں واسطے رکھے نے کہ انہاں نو دیندا ہے شد نصیبے دوست دانا در جہاں، کہ اس جہان دے اندر کہ انہاں دا حصہ ہے، اور اس نو بساد خوشی قبول فرما دے ہیں، بساد قبول ایس ذوالحجہ عید الدعا پہ آندی ہے، تو سیدنا ابراہیم علیہ السلام اور اسماعیل علیہ السلام دی قربانی تھی، تسی غور کرو تو وہ سمجھ آ جاندی، زاں کے درد و رنج و بارے اندہاں، شد نصیبے دوست دانش در جہاں۔ مولانا روم
مثال فرما نے جناب فرما نے کہ اللہ دی ذات پاک دا جڑا عاشق ہے نا تے مثال دیندے نے کہ جویں اٹھ ہے نا مست اٹھ تے اون دے اوتے وزن لدا جاندا ہے نا تے او بے انتہا وزن لاتے نے کوئی بندہ تصور نہیں کر سکدا تے او وزن جس وقت چک کے ٹردا ہے تے نالے او بڑکدا ہے اوویں او آواز کڈدا ہے مولانا روح فرما نے کہ جڑا کہ آواز کڈدا ہے تے بڑکدا ہے نا اون دے دل دا جوش ہے وہ زبان دی صورت جو جھگ دی صورت جو باہر نکلدا پیا تو فرماندے ہیں اللہ دی ذات پاک دے عاشق جس وقت میدان امتحان چاہندے نے نا تو وہ مست ہو جاندے نے کی ہو جاندے نے ہاں چشد منظور قتل من تغافل چیز تہ قاتل کفن بر دوش سر بر کف بگرد دار میں گردم فرماندے نے کہ وہ اس طرح آکھے اپنے آپ نو ہما آہوان صحرا سر خود نہادہ برکف با امید آ کے روزے با شکار خواہی آمد اللہ دی ذات پاک سانو اپنی محبت اور الفت نصیب فرماوے اپنا ذوق شوق نصیب فرماوے ایک دفعہ